طرح زندگی دے اندر مقبول حج مقبول عمرے اللہ نصیب فرمائے. اللہ تبارک و تعالی مینوں بھی لے جائے اور جدوں بھی جاؤ گے تے رب دے پاک پیغمبر نے فرمایا ہے درمیان دے اندر جتنے بھی گناہ نے رب سونا اپنی رحمتاں نال معاف فرما دے. اسی طرح میرے بھائی اے دیکھنا حافظ قرآن میں اے دیکھو غلطیاں کوتاہیاں خطاواں ہو جاندی ہیں لیکن انہوں حرف تنقید نہ بنایا کر. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اس تو پہلے کہ میں اے فرمان مصطفیٰ سناوا حافظہ اگر ریکویسٹ کرا گا اللہ دی توحید کدے بھی کمپرومائز نہ کرے آجے, رسول اللہ دی ختم نبوت کدے بھی کمپرومائز نہ کرے آجے. اور اسی طرح جنت جہنم اور جناب فرشتے جتنے بھی عقائد نے جنہ دے نال اسی مسلمان اینا عقائد دے نال کمپرومائز نہ کرے آجے, ایمانیات دا تحفظ کر دے روے آجے. اور تہاڈے کولوں گناہ ہو جان گے کوئی شک نہیں, مولانا صاحب تے کولوں بھی گناہ ہونگے, حافظ صاحب کولوں بھی گناہ ہونگے, عمرے والے کولوں بھی گناہ ہونگے, لیکن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے جڑا حافظ قرآن ہے نا اے 10 بندیاں نو جنت